بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى قال النبی صلی اللہ علیہ وسلم انا مدینۃ العلم وعلی بابها او کما قال ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی بدر التمام اللہم صلی علی نور الظلام اللہم صلی علی الشفیع فی جمیع الانام یا امام الرسل و یا سندی انت باب اللہ و معتمدی فبدنیا و بآخرتی یا رسول اللہ خذ بیدی مولاي صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم اساں سنی علی دے حبدار اساں سنی علی دے حبدار ساڈے سینے علی دا پیار تے دنیا جان دیئے اساں سنی علی دے حبدار اساں سنی علی دے حبدار ساڈے سینے علی دا پیار تے دنیا جان دیئے اساں سنی علی دے حبدار سنی ہی حافظات قاری قرآن سنی ہی حافظات قاری قرآن ہویا ہے باب حسنین دادان ہویا ہے باب حسنین دادان ساتو سن لینا آوی اتباع ساتو سن لینا آوی اتباع ساڑے سینے علی دا پیار تے دنیا جان دیئے اساں سنی علی دے حبدار اساں سنی علی دے حبدار ساڑے سینے علی دا پیار تے دنیا جان دیئے اساں سنی علی دے حبدار منی اساں سنیاں ہے طاقت علی منی اساں سنیاں ہے طاقت علی ایک واری تک ہاں ہاں ایک واری تک ہاں ہاں ایک واری تک لکھاں بن دے والے ایک واری تک لکھاں بن دے والے انو منیا والیاں سردار انو منیا والیاں سردار ساڑے سینے علی دا پیار تے دنیا جان دیئے اساں سنی علی دے حبدار اساں سنی علی دے حبدار ساڑے سینے علی دا پیار تے دنیا جان دیئے اساں سنی علی دے حبدار ارے اساں سنی علی دے حبدار
جمی آئے کعبے دیتا سجدے چ سر جمی آئے کعبے دیتا سجدے چ سر کداں بیٹھے دھوئیں ہوتے اللہ کو لو ڈر کداں بیٹھے دھوئیں ہوتے اللہ کو لو ڈر اسی گل دا تو کارن روا اسی گل دا تو کارن روا ساڑے سینے علی دا پیار تے دنیا جان دیئے اسا سنی علی دے حبدار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سید حسن علی شاہ صاحب گیلانی علماء اہل سنت نبی اور آل نبی تے ذوق نال درود شریف اللہم صلی علی محمد معدن الجود والکرم منبع العلم والحلم والحکم وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ والا آلکہ و صحابکہ یا رحمت للعالمین قابل صد احترام جملہ غلامان مصطفیٰ دلی دعا کے رب کائنات قرآن و احادیث والے اے چند کلمات اپنی بارگاہ قبول فرماوے آئدہ سالانہ جلسہ ذکر مصطفیٰ برادر مکرم و محتشم حاجی محمد زبیر صاحب اور انہاں دے بھائی اور انہاں دے والد عظیم عاشق رسول اللہ تعالیٰ انہاں دی کاوش قبول فرماوے جتنے آپ دور دراز تو چل کے آئے اللہ سب کو قدم قدم تے جزائے خیر عطا فرماوے مناسبت ایام دے پیش نظر کیونکہ ماہ مبارک رجب المرجب اس ماہ مبارک دی 13 حضرت مرشد علی ولی گر ولی حضرت مولا علی دی ولادت با سعادت ہے الحمدللہ سوال سنت ہے اللہ تعالیٰ نے جیویں جیویں محبوبان خدا کو مقام عطا کیتا ہے اساں سارا دی عظمت دے قائل ہیں کیونکہ میرے امام المشرقین والمغربین امام العرب والعجم امام اعظم ابو حنیفہ سنی دی نشانی دسی ہے فرمایا سنی دی نشانی کیا ہے فرمایا سنی او ہوندے افضل الشیخین جیڑا شیخین کریمین کو انبیاء تو بعد افضل مننے یعنی ابو بکر ثم عمر وحب الخاتنین فرمایا سنیوں کو آدل
جیڑا حضرت عثمان تے مولا علی دے نال محبت کرے مس الخفین فرمایا جیڑا موزاں دوتے مسے دا قائل ہوئے او آل سنت ہے سبحان اللہ اے میں انہاں چار نفوس قدسیہ دا نام گندا ہے جنہ دی محبت ایمان ہے بے شک بے شک آقا نعمت فرمایا لا یجتمع حب ہؤلاء الاربعہ الا فی قلب مومن فرمایا انہاں چار دی محبت کداں وی جمع نتھی سی مگر مومن دے دل سبحان اللہ ابو بکر و عمر و عثمان و علی یہ چاروں ہستیاں جنہ دی محبت ایمان ہے اور مولا علی دی محبت خالی ایمان نہیں ایمان دی پہچان ہے سبحان اللہ حضرت ابو سعید خدری اور حضرت جابر رضی اللہ عنہما آپ فرمیندے اساں جلے مومن دا فرق کرنا ہوئے آتا علی دا ذکر کریں دے آسے سبحان اللہ جیڑا علی دا ذکر سن کے پھلا وانگو کھڑ ونجے پتہ چل ویندا یہ کامل مومن ہے تے جیڑا علی دا ذکر سن کے مرجھا ونجے ساکو پتہ چل ویندا یہ پرلے درجے دا بیمان خارجی ہے ان دے دل وچ مولا علی دی محبت ہی کہے نہیں ایمان والو توجہ فرماؤ حضرت مرشد علی ولی کر ولی آپ دی ساری زندگی خدا واسطے آپ ہی دنیا جائے تو خدا دا گھر کعبہ جلے آپ آنکھ کھلے دینے قربان جاواں کعبے دا کعبہ حضرت فاطمہ تو زہرا دا بابا سبحان اللہ ای واسطے آپ کو علی کرم اللہ وجہہ الکریم آدم ایمان والو توجہ فرماؤ میں نسبت ایام دے طفیل اس ہستی دا ذکر کر رہی ہوں جن دی محبت ایمان ہے قربان جاواں حضرت مولا علی مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم او ذات ہے جے بچاں دے وچوں سب تو پہلے میرے نبی دا کلمہ پڑھا ہے نعرہ تکبیر نعرہ رسالہ آپ کو پروردہ رسول آکھا ویندا ہے پروردہ ولایت تبوں مل دین قیامت تک ولایت دا دروازہ کھلا ہے مولا علی پروردہ رسول ہے اقلیم ولایت دا بادشاہ حضرت مولا علی شیر خدا ایمان والو توجہ فرماؤ او علی دا مقام سماعت کرو میرے نبی پاک فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا میں علم دا شہرا علی اس دا دروازہ سبحان اللہ
حضرت علی پاک ایک دیوار موڈ چین فرمایا جڑا مصطفیٰ نال ایک دفعہ ملسی نا میں علی شیر خدا نال 2 بار ملسی ایمان والو توجہ فرماؤ آپ دے کلمات آقا نعمت تک پہنچائے گئے میرے نبی پاک فرمایا علی نو سنو حضرت مولا علی حاضر ہوئے فرمایا اے علی سچ تئی میں آکھا ہے عرض کیتی یا رسول اللہ میں آپو نہیں آکھا میں تھوڑے کو سن کے آکھا ہے سبحان اللہ تساں خود تا فرمایا نا مدینہ العلم والی بابوہا میں علم دا شہر علی ہوندا دروازہ ہے جیڑا ہی شہر چ علم گھنن آسی پہلے دروازے تو لنگ کے ویسی علی ملاقات کرے سی بھلا جلے واپس آسی دروازہ لنگ کے ویسی علی اس دے نال ملاقات کرے سی ایمان والو توجہ فرماؤ قربان جاواں حضرت مولا علی مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم اے اسد اللہ الغالب دا لقب پاون والا دور ابو بکر دا رائے قاضی القضات عمر حضرت مولا علی ہے دور عمر پاک دا آئی قاضی القضات مولا علی ہیں دور عثمان ذو النورین دا فتوہ مولا علی دا چل دا سناوا چاہ سبحان اللہ ایمان والو توجہ فرماؤ حضرت عمر بن خطاب دا زمانہ ہے دو عورتاں سفر پیاں کریں دیں خدا دی قدرت دا کرشمہ دیکھو سبحان اللہ نوے حبلا ہیں رستے دوتے درد زہ لائق تھیا ایک درد زہ دی وجہ تو بیوش ہو گئی اللہ کو نرینہ اولاد عطا کی تھی بھئی عورت کو درد زہ لائق تھے لیکن اجا ہوش ہی چاہی خدا بیٹی چاہ دیتی ایمان والو توجہ فرماؤ ہر عورت دی تمنا ہوندی ہے اللہ میں کو نرینہ اولاد دے میں او جیڑی ہوش ہی چاہی اون اپنی بچی اون بے ہوش عورت نال لٹا دیتی اون دا بیٹا چاہ گیتا جلے او کو ہوش آئے کیا بات کیا بات وہ آدھی یہ بیٹا میرا ہے یا دے نہیں بھی میرا ہے غریب الوطنی مسافرات البینات علی المدعی وشمین علی من انکرا جیڑا دعویٰ کرے ہو تو گواہ گناوے نا تے سفر اچ گواہ کتوں ہے ایمان والو توجہ فرماؤ انہاں دعا عورتاں حضرت عمر بن خطاب سارے صحابہ میرے نبی دے مرید نے عمر بن خطاب میرے نبی دی مراد دعا دا نتیجہ سبحان اللہ بے شک حضرت عمر پاک حیران ہوئے بھئی مسئلے دا حل کیویں فرمایا اینا علی علی کتھا ہے ایمان والو توجہ فرماؤ جلے مولا علی مشکل کشا حل جلی و خفی حاضر تھا یہ مسئلہ مولا علی دے سامنے رکھا گئے علی پاک فرمایا یا امیر المومنین آڈر لیو اے دوئے عورتاں اپنا دودھ کہیں برطانی جو پیش کریں انہاں پسے پردہ علیحدہ علیحدہ اپنا دودھ برطانج پیش کیتا
حضرت علی پاک فرمایا جیڑی عورت دا دودھ گاڑا ہے او کو بیٹا چلیو، جیندا دودھ پتلا ہے او کو بیٹی چلیو۔ سبحان اللہ۔ ایمان والو توجہ فرماؤ، عقلاں حیران نے، لیکن قربان جاواں علی دا قیاس مل فارق نہ ہا، کیونکہ علی قرآن دی زینت، علی جی نے قرآن کو پڑھائے، قربان جاواں گھوڑے دی رکاب وچ مولا علی پیر پاویا، جلے لانگ ولاویا، والناس تے قرآن ختم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ علی پاک کلام نصفی دے کاری ہیں، او کلام جڑا زبراں زیراں تو پاک کلام تو چاہ کے والناس تک ہکا کلام ہے۔ ایمان والو توجہ فرماؤ، صحابہ حیران ہوئے، علی پاک فرمایا میں ابو مسئلہ بیان نہیں کیتا، اے مسئلہ قرآن وچ موجود ہے، کیونکہ اللہ دے قرآن جڑے سیاہ میں مقدرہ بیان کر گئے، اس تو بعد اسباب دی جڑے وراثت آئی، اللہ دے قرآن اعلان فرمایا للذکر مثل حظ الانثیین، فرمایا بیٹے کو ڈبل مل سی، بیٹی کو سنگل مل سی، فرمایا جی میں زہری وراثت وچ بیٹے دا ڈبا لسا ہے نا، ایویں خدا دودھی چیزاں تقسیم رکھی ہے۔ سبحان اللہ۔ اگر پستان تے بیٹا ہووے، عورت دا دودھ کاڑا ہوندے، لہذا بچے نہ موجود نہیں ہے، اے علی دے قیاس نال جلے فیصلہ تھا وہ عورت خود من گئی ہے۔ سبحان اللہ۔ ایمان والو توجہ فرماؤ، او علی دا مقام سماعت کرو، میرے نبی پاک دا دربار گوہر پار لگا ہے، علی پاک عرض کیتا یا رسول اللہ میں علی کو ترے چیزاں پسند ہیں۔ کتنی چیزاں پسند ہیں؟ ترے چیزاں پسند ہیں یا رسول اللہ۔ الضرب بالسیف، یا رسول اللہ سامنے ہوئے لشکر کفار، مد مقابل ہوئے علی حیدر قرار، میرے ہاتھ چویں تلوار جیندہ نائے تلوار ذوالفقار، کفار دیاں دھجیاں اڑاواں اے علی کو بہت پسند ہے۔ سبحان اللہ۔ ایمان والو توجہ فرماؤ، عرض کیتی یا رسول اللہ میں علی کو دوجی چیز اے پسند ہے، الصوم بالسیف، شدت دی گرمیوں میں حجاز مقدس دے پہاڑ پتھر انگارے ہوئے، علی روزے نال ہوئے۔ سبحان اللہ۔ علی دا کردار بھی سننا یار، چنگا لگدا ہے علی والا، او چنگا لگدا ہے علی والا، او چنگا لگدا ہے علی والا، چنگا لگدا ہے علی والا۔ کیا مطلب؟ علی والا ہوئے جڑا علی دے طریقے تے ہوئے، بے شک۔ کیا بات ہے۔ قسم مولا علی ہوئے جے ابو بکر دے پچھو نمازاں پڑھی، سبحان اللہ۔ جے عمر بن خطاب دے پچھو نمازاں پڑھی ہیں، بے شک۔ جے عثمان ذوالنورین دے امامت جہاد کیتے، بے شک۔ علی میدان دی زینت۔ سبحان اللہ۔ ایمان والا توجہ فرماؤ، میں
اس علی دا ذکر کر رہیا قسم علی نہیں رنا نہ بدر دے میدان وچ رنا ہے نہ احد دے میدان وچ رنا ہے نہ اولاد واسطے رنا ہے نہ جائیداد واسطے رنا ہے ہاں اگر علی رنا ہے تو دیگر دی نماز سبحان اللہ کیا بات ہے شاہ صاحب کیڑی نماز واسطے رنا ہے دیگر دی نماز سنیو تو کو مبارک ہوئے اساں سنی علی دے حبدار بے شک کیا بات ہے شاہ صاحب مولا علی نے ماری تیری نیند پر نماز وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے کیا بات ہے سناوا چاہ سبحان اللہ ایمان والو توجہ فرماؤ میرے نبی پاک اثر دی نماز پڑھ چکے ہیں سامنے علی آئے فرمایا علی گودی بچھا میں آرام کرنا چاہتا بس علی پاک گودی بچھا دیتی ہے سبحان اللہ کیا بات علی تیرے مقدر کو سلام تیرے بخت تے لکھو کھاں سلام بے شک زمین تے میرے نبی دا تلوا لگے زمین پاک بے شک جعلت لی الارض مسجدا و طہورا علی پاک دی گود سید الانبیاء لیٹے آنکھوں علی پاک حسن پاک حسین پاک جنہاں دی پاکی دا بیان خدا کرے بے شک مسجد پاک ہے لیکن پنج تن دا گھرانہ مسجد تو بہوں ٹھگ پاک ہے مسجد نبی دے یہ ڈگری نبی پاک دے تلوہ نال پاک تھئیے یہ میں ہوں آل بیت دی شان سنا رہی ہاں جنہ دی پاکی دا اعلان خدا کیتا ہے جن کی پاکی کا خدا ہے پاک کرتا ہے بیان آیات تطہیر سے ظاہر ہے شان اہل بیت ایمان والا توجہ فرماؤ جلے نبی پاک علی دی گود جلیٹے نے علی خدا دا قرآن پڑھدا لیکن بدعا دے چہرے دی تلاوت پہ کرنے عشق تے عقل دا تکرار تھا علی نماز ویسے تو ساریاں نمازاں فرض ہیں لیکن خاص کر دیگر حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی فرمایا ساریاں نمازاں پڑھو لیکن دیگر دا خوب لحاظ رکھا کرو ایمان والو توجہ فرماؤ عشق عقل دا تکرار تھا عقل آدھی علی نمازیں جو قضا ہوں پھر ادا ہوں نگاہوں کی قضائیں کب ادا ہوں ایمان والو توجہ فرماؤ سورج ڈوب گئے قسم علی نہیں رنا نہ اولاد واسطے رنا ہے نہ جائیداد واسطے رنا ہے ہاں مولا علی اگر رنا ہے تو نماز روز محشر کے جان گداز بواد اولی پرسش نماز آج تو تے میں رونے ہیں ساری انجوں ضائع وینی ہیں زمین تے گردین کپڑا تے آنیاں لیکن مولا علی نماز واسطے رننا ہے تو ہنج دا بھی مل پائے گا کیا بات ایمان والو توجہ فرماؤ میرے نبی پاک مازاغ والی آنکھ کھولی فرمایا علی روندہ کیوں ہے عرض کی تھی یا رسول اللہ نماز قضا ہو گئی ہے بس میرے نبی پاک ید اللہ والے ہاتھ اٹھائیں سبحان اللہ اجابت کا جوڑا عنایت کا صحرا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد
میرے نبی پاک دعا منگی اللہم انا علیاً کانا فی طاعتے کا، اے اللہ علی تو تیری فرما برداری چاہیے، علی تو تیری فرما برداری چاہیے۔ ایمان والو توجہ فرماؤ، اس تو بعد میرے نبی پاک نے اپنی انگلی دا پورا ہلایا، ڈبایا سورج دیگر تے کھڑا ہے، سورج الٹے پاؤں پلٹے، چاند اشارے سے ہو چار، سورج الٹے پاؤں پلٹے، وہ چاند اشارے سے ہو چار، اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ کی، نعرہ تکبیر، نعرہ رسالت، علماء اہل سنت، اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ کی، اللہ و رب العرش جس کو وہ جو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ۔ علی متقیاں دا امام، بے شک یار علی دی نماز قضا ہوئے تو ڈبایا سورج بھی واپس آوے، لہذا چنگا لگدا ہے علی والا، یہ محبت نہیں کہ عمل کو ترک کر کے تے خالی دعوے ڈھولے، بے شک کامل تاؤں سے کہ علی شیر خدا دی سیرت کو پڑھ، بے شک اللہ تعالی حضرت مولا علی مشکل کو شاہ شیر خدا دی اتباع نصیب فرماوے، آمین۔ یاد رکھیں بہو اغوا ہے، میں تو آکو اون عقیدے دی طرف رہنمائی کر رہی ہاں جیڑا حرام مکہ حرام مدینہ آج بھی الحمدللہ ممبراں تے بیان ہوندا ہے، بے شک افضل البشر بعد الانبیاء بالتحقیق سیدنا ابو بکر نے صدیق، ثم عمر، ثم عثمان، ثم علی، آؤ میں حسینی سید جڑے آج تو 700 سال پہلے گزرے، حضرت یوسف گدا، سید گیسو دراز دے بابا، توفہ نسائے دے وچ انہاں اہل سنت دے عقائد لکھن دساواں چا، سبحان اللہ، باب سوم در بیان عقائد، تیسرا باب عقائد دے بیان، سماعت کرو، انہاں کو 700 سال این دار فانی تو وفات پاتے گزر چکا ہے، کیا بات کیا بات، امام حسین دی اولاد ہیں، سنو چند عقیدے، ہرگز نہ باشد ہیچ کس پس انبیاء ابو بکر چون، از بعد امیداں عمر پس بعد ازاں عثمان نگر، کیا بات، وز بعد او حیدر بدا کو بود شاہ در جہاں، فرمایا ہرگز نہ باشد ہیچ کس پس انبیاء ابو بکر چون، فرمایا انبیاء تو بعد ابو بکر جیسا کوئی نہیں ہے، بے شک بے شک، از بعد امیداں عمر، فرمایا ابو بکر تو بعد عمر دا مقام ہے، بعد ازاں عثمان نگر، فرمایا عمر تو بعد عثمان کو لحاظ رکھ، وز بعد او حیدر بدا کو بود شاہ در جہاں، فرمایا عثمان تو بعد علی حیدر قرار دا مقام ہے، سبحان اللہ سبحان اللہ، مسلم شوی مخلص ہمی از رس گردی پاک تر،
فرمایا اگر تائیں ایویں عقیدہ رکھا ابو بکر ثم عمر ثم عثمان ثم علی مسلم شوی تو مسلمان بھی ہو سے مخلص ہمی خالی مسلمان نہ مخلص بھی ہو سے از رفض کرتی پاک تر فرمایا رفض تو بھی تو پاک ہو سے سبحان اللہ. اگو فرمایا سخنے مگو در حق کے کس اصحاب احمد مصطفیٰ فرمایا میرے نبی پاک دے کئے صحابی دے بارے بد گھٹ نہ لاویں سخنے مگو در حق کے کس اصحاب احمد مصطفیٰ سیارہ دانی ہر یکے نائے ہم چشا کس راہ بر فرمایا نبی دے سارے صحابہ کو ستارہ مننے سبحان اللہ. بس میں اتنا اقساں یاد رکھے دل یاد رکھے زدنو ہٹانا پوسیا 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 آخر صحابہ کو لوہانا پوسیا یاد رکھے زدنو ہٹانا پوسیا یاد رکھے زدنو ہٹانا پوسیا آخر صحابہ کو لوہانا پوسیا یاد رکھیں زدنو ہٹانا پوسیا یاد رکھیں زدنو ہٹانا پوسیا آخر صحابہ کو لوہانا پوسیا پل اتے انہاں دیاں شایاں شایاں حسنی لنگ ویسے اکھاں جے ملایا حسنی نہیں تا کسے ہور پاسے جانا پوسیا. نعرہ تکبیر.